اور سنت کون؟ سنت سجان سنگھ جی جیسا، جس نے سانو ساریاں نو شبد اور سنگیت دے لڑ لایا۔ سنت جی مہاراج دا کیرتن ہر کوئی آپو اپنے طریقے نال سندا ہے۔ سنگیت والے، سنگیت دے رسیا جدو سنت جی مہاراج دا کیرتن سندے نے تے شبد تے سنگیت دا جو سمیل گرو نانک پاتشاہ نے آپ کیتا سی، اس دے پرتکھ دیدار سنت جی مہاراج دے کیرتن وچوں ہوندے نے۔ استاد جی دی بدولت آپ دے چرن پرسن دا سبھاگ پراپت ہویا ہے، اسی دھنوادی ہاں سنت بابا گرمکھ سنگھ جی دے سارے پروار دے جنہاں نے اس مہان افسر اتے کیرتن دی سیوا دوارا حاضری لوان دا موقع دیتا ہے۔ جیوں جیوں سنت جی مہاراج دا کیرتن سنی جائیے راگ داری دیا انیک پرتاں کھل دیا نے، جنی سوکھم سمجھ سنت جی مہاراج نو سی راگ دی اور جنیاں کٹھن شیلیاں اور تال دے جنے بکھڑے پینڈیاں اتے سنت جی مہاراج سہج نال چل کے آ جاندے سی، وہ سینکڑے ورے تپسیا کر کے بھی شاید نصیب نہ ہوئے، کیونکہ انہاں اتے گرو نانک پاتشاہ دی آپ نظر سی، وہ اس دربار دے گندھرب کیرتنیے سی۔ آؤ اپا سارے حاضری لوائیے اور یہی دات منگیے کہ ساڈی چولی بھی شبد تے سنگیت دی دات پوے، اسی بھی گرو نانک دے دربار وچ کیرتن دوارا اپنی حاضریاں لواندے رہیے۔ داسریاں نو بھی اسیس دیو، ساڈا بھی یہی یتن ہوئے گا۔ سنگتاں دی بدولت، استاد جی دی بدولت ہر سال پنجابی یونیورسٹی دے وچ سنت جی دی مٹھی یاد وچ دنیا بھر دے وچوں جیڑی ٹیم شبد گائن وچ پہلے نمبر تے رہندی ہے، اس نو ساڈے شرومنی کیرتنیے سنت جی مہاراج دی یاد وچ پہلا انعام دتا جاندا ہے۔ وہ پرتیک ہے اس گل دا کہ اسی سنت جی ورگے آدرش کیرتنیے بننا، اور ساڈی یہی ارزوئی ہے کہ جدوں پٹیالے اسی انہاں دی یاد دے وچ سیمینار کریے، کیرتن دربار کریے، ساری سنگت ضرور اتھے تشریف لے آئے، ساری بینتی قبول کرے تاکہ اسی بھی سنت جی مہاراج دی یاد منادیاں ہویا اپنا جنم سفلا کر کے تن شری گرو گرنتھ صاحب دی بانی دے نال جڑ سکیے۔ آؤ پہلا شبد سنت جی مہاراج نو شردانجلی وجوں ارپت کیتا سی، ایک پڑتال رچنا آپ دے سنمکھ راگ سارنگ وچ رکھ رہے ہیں، اس تو بعد آگیا چاہاں گے۔ واہِ گرو جپ من جگناتھ جگدیس را، جپ من جگناتھ جگدیس را، جپ جب
من جگنات جگدیس رو جب من جب من جگنات جگدیس رو جب من جگنات جگدیس رو جب من جگنات جگدیس رو جگ جیونو من موہن سو پیت لاگی جگ جیونو من موہن سو پیت لاگی میں ہر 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 دیکھ ہر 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 دیکھ سب دنس سب رات سب دنس سب رات سب دنس سب رات جب من جگنات جگدیس رو جب من جگنات جگدیس رو ہر کی اپما انک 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 گن گاوت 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 دکھ نارد برمادک سکھ نارد برمادک دل گن سوامی سکھ نارد برمادک اوگن سوامی گنہ نجات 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 سکھ نارد گن سوامی گنن نجا تو ہر بے انت تو ہر بے انت تو ہر بے انت تو ہر سوامی تو ہر جب من جگنات
سب دنس سب رات سب دنس سب رات سب دنس سب رات جب من جگنات جگدیش را جب من جگنات جگدیش را ہر کے نکٹ نکٹ ہر نکٹ ہی بس دے ہر کے نکٹ نکٹ ہر نکٹ ہی بس دے تے ہر کے جن سازو ہر پگا دے تے ہر کے جن سازو ہر پگا دے ہر کے جن ہر سر ملے تے ہر کے جن ہر سیوڑل ملے تے ہر کے جن سادو ہر سیوڑل ملے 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 اے ہر کے جن ہر سیوڑل ملے ہر کے جن ہر سیوڑل ملے جس جن نانک جس جن نانک جس جن نانک صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم جیسے جن نانک صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم جیسے جن نانک صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم جب من جگنات جگدیش را جب من جگنات جگدیش را جگ جیونوں من موہن سو پریت لاگی میں ہر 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 دیکھ ہر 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 دیکھ سب دنس سب رات سب دنس سب رات سب دنس سب رات جب من جگنات جگدیش را جب من جگنات جگدیش را جب من جگنات جگدیش را جب من کیرتن دوران ہونیا پلان چکاں دی کھما کرنا جی پتے دی سانجھ کرو واہگرو جی کا خالصہ واہگرو جی کی فتح ساتھ سنگت جی